اچھا ثنا بھین، میری گل سن، رشتہ منگن والے آندے پئے نیں، تے انج انہاں ترتیب نال باہونا میری بھین، انہاں نوں پتہ لگے بھئی نہیں، گھر وسدے پئے نیں۔ اچھا بھائی، تسی ٹینشن نہ لو۔ کیونکہ مڑ انج ہے بھئی شریک بہوں بھیڑے ہوندے۔ پتہ ہے، میں کوئی بالڑی ہاں جینوں سمجھیندے پئے ہو، مینوں ساریاں گلاں دا پتہ ہے۔ میری تے تہہ نال گیم۔ جی وعلیکم السلام، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال ہے؟ اللہ پاک دا کرم۔ بہو۔ تھوڑی منجی آئی۔ آئی منجی کرو نا۔ میں پا لینا منجی۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ خیر، بہو، بہو۔ خیر۔ اتنے چ کوئی نشان کسا ہو جاندا۔ سناؤ، طبیعتاں، صحتاں، گھر بار، ٹائم صحیح پاس ہو رہیا؟ تسی سناؤ۔ اللہ پاک دا احسان ہے۔ ہن دسو، تتا پیسو کہ ٹھڈا پیسو؟ نہیں، ہجے نہیں، مہربانی تے اجے بڑے ویلے پئے نیں۔ ٹھڈے وی پیساں، تتے وی نہیں، وسدے اوہ تے مڑ آ جاندے لگدے تے مڑ ایں تے نہیں نا، میں سکا گال چھڈنا تہانوں۔ نہیں، نہیں، اللہ کریسی، اسی اینے جوگے ہوویے سہی۔ اللہ کریسی، کیوں نہ ہوسو تسی؟ اللہ پاک تہانوں خیر کریسی۔ آ میں شعر سنا، طبیعت۔ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ تسی سناؤ، ٹھیک ہو؟ اللہ پاک دی رحمت ہے۔ فرزانہ، تو سنا۔ میں ٹھیک ٹھاک۔ شکر ہے۔ ٹائم نا نبڑیا جاندا ہے۔ شکر، شکر۔ تے میرا دل آ، ہاں۔ اے وی ڈھنگ ای پٹ چھڈیے۔ اے وی طریقہ پرا چھک چھڈیے۔ کیڑا؟ آ رشتے والا۔ اسی تو امید لا کے آئے آں، تے آس لا کے آئے آں، ملنگی بھرا۔ تے چنگا کیتا نے، ہاں۔ وسدے بوہے تے ہمیشہ بندے آندے رہندے نے۔ لیکن ابو، دوئی گل کر رہے ہو۔ او نا۔ کڑی جیڑی کوئی کم کار کر لیندی ہے، کھانا شانا چنگا پکا لیندی ہووے۔ میری گل سن۔ کیونکہ میرے پتر دی ایہی خواہش ہے۔ تے جی، میں تہانوں واضح دس چھڈاں، کیونکہ میری ماں ہے ایویں بس، کدی کیویں طبیعت تے کدی کیویں۔ تے اسی ماں دے ہتھاں دی روٹی تے ہلے ہوئے آں۔ مینوں ایڈی شیریں کدوں وی نہیں آئی جتنی ماں دے ہتھاں دی پکی ہوئی روٹی تے سالن دی آندی ہے۔ شکر، شکر۔ کپڑے دھوتے ہوئے انہاں دے پسند آندے نیں۔ جویں اے کم دھندا سارا گھر دا کر کے لے آندی ہے نا، مینوں چاہیدی ہے بیوی اوہو جہی، بے میری ماں والی کمی جیڑی ہے نا، او پوری ہوئی رہے۔ ہاں، کم دھندے والی ہووے۔ ہاں۔ ہاں، کم دھندا سارا۔ رج کے، رج کے گلاں کر لو نا۔ لگی پتہ کی گل ہے؟ چھوہر وی اپنی جا تے سچا ہے۔ سچا، سچا۔ دانا سوانی او ہوندی ہے جیڑی سوہنے کھانے بنا لوے۔ اونوں گھر دی زینت آہندے، کم سارے دھندے جاندی ہووے۔ نالے تسی وڈے ہو، مینوں گل نہیں کرنی چاہیدی، میں زیب نہیں دیندا کہ وڈے گل کردے پئے تے وچ میں وی بولاں۔ ظاہری گل ہے، ماں پیو نوں جس نونہہ دا سکھ کوئی نہ ہووے نا، او تے مڑ اوہ گل آ گئی نا، مڑ اپنا وقت سار کے تے سائیڈ تے ہو جاوے اولاد۔ انہاں 20-25 سال مینوں پال پوس کے میرے اتے اتنی جدوجہد کیتی ہے۔ صحیح گل۔ میں چاہندا ہاں کہ جتنا انہاں میرے تے ٹائم لایا ہے نا، اوندا کم از کم چوتھا حصہ وی اسی انہاں دی خدمت چا کریے نا، میاں بیوی رل کے۔ صحیح گل، صحیح۔ تے او ساریاں انہاں دیاں وچ آ جان۔ پرنیون والا ہی ہوئے نا لاڑا۔ ہاں، نالے جیڑی ساڈی برادری بہت نکتے چینیاں کردی۔ صحیح گل۔ شریکی معاملہ ہے، ساڈے کول 100 پراہنا آیا گیا، مڑو دے تعریف ساڈی وی کرن تے تہاڈی وی کرن۔ گل اے ہے نا، میری گل میری وی سنو نا گل۔ چھوٹی جی آخری گل، تہاں دے فائدے دی۔ اے سوہنا پکیسی نا، اے سوہنا دھوسی، اے صحیح گل۔ سوہنا جیڑا ڈھیسی۔ تے عزت تہاں دی ہے بھئی چنگے خاندان دی ہے، چنگا ماں پیو آ، سلجھیا ہویا تے سمجھدار آ۔ ایویں گل ہے۔ اے ساریاں گلاں ویکھ کر لئیاں نے۔ کر لئیاں۔ اللہ، مینوں اک پہلی اے گل دسو، جیڑا پرنیون والا اے، او بڑا جھکدا اے گل توں، بہوں گلاں پاڑ پاڑ کریندا بیٹھا تے نکتے چینیاں کڈھیندا بیٹھا۔ او زمانہ ہور اے، تبدیل ہو گیا، تینوں پتہ وی اے۔ اج کل دے جیڑے چھوہر او کہندے نے، اسی اپنے پسند دی لاؤنی اے۔ اے تے موڑا ساڈا پتر اے، سانوں نال لے کے آیا۔ معذرت نال نا مڑ میں بولنا پوندا پیا۔ تسی اے ویکھ لیو بھئی اج دی اولاد او پتہ نہیں کی کی اپنی ذات واسطے فرمائشاں کرے۔ صحیح گل۔ تے میں او فرمائش نہیں کردا پیا، میں اپنے ماں پیو دی اگے فرمائش رکھدا پیا بھئی انہاں دے پورے طریقے نال او پہنچے اپنے۔ او صرف اک گل کردا پیا، ہن توں اپنی گل سنا۔ میری گل سنو، دھیاں ہوندیاں نیں ماں پیو نال۔ ساڈا ماں پیو مر گیا۔ انجے گل۔ باقی اے رہ گئے میں اتھے بہن ہک ہو۔ نال بہن ہی ہوندی، اس تے مڑ سمجھاوے آ اس نوں۔ کماں دھندے نے اینوں ول کوئی نہیں ہوندا۔ صحیح گل۔ نال ہک گل ہور ای، جدوں پرنی کے وگ گئی، ساہورے، ساہورے ہی ول سکھا چھڈے نے۔ سس چنگی ہووے نا، تے او سارے کماں دا وال سکھا چھڈیندی۔ میری بہن نوں وال چج کوئی نہیں جمدا۔ جیویں تسی نکتے چینیاں کڈھی بیٹھے ہو نا۔ جیہڑا میں پڑھیا ہے نا تے سمجھیا کہ انسان ساری زندگی سکھ، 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 سکھ کے جس ویلے کوئی سکھ رہندا ہے، اس ویلے بندے دی زندگی مک جاندی۔ مینوں او سکھن نہیں چاہیدا جیہڑا میں ساری زندگی ہن میرا ماں پیو نوں سکھیندا رہوے۔ تے صحیح گل۔ اے سکھدی رہوے۔ میں آہنا سکھی سکھائی، پڑھی لکھی تے سمجھداری والی عورت مینوں چاہیدی۔ جتھوں مائی توں لبھے نا ہیر سیالاں دی، او لوے، چجاں نہیں لویا۔ اے ہے دیکھو چجی، تسی رشتہ منگن نہیں آئے، تسی مینوں گالیں کڈھن ایتھے آئے ہو۔ اے گل نہیں ہے، چھوہر میرا پڑھیا لکھیا ہے، آخر عمر اس نبھانی ہے۔ زندگی دا ٹوٹا ہوندا ہے، کوئی ہفتہ سال نہیں ہوندا۔ تے نیت مرے، اے ساڈے واسطے پڑھایا لکھایا ہے، اساں تے ایڈے امتحان پہ لیندا جیویں معلوم نہ سکول دے چپڑاسی آ گئے۔ گل تاں سنو نا، میری گل تاں سنو نا، جیہڑا رویہ تسی اپنیندے پئے ہو نا، دھیاں والے بالکل اے رویہ نہیں اپنیندے۔ دھیاں والیاں دیاں اکھیں نیویاں ہوندیاں، پتہ نہیں مڑ تہاڈی مڑ سمجھ۔ اے گھوڑا بمدا تیا سویلے آمدا۔ توں مینوں اے دس، توں جو وڈا بندہ ہے، تے توں رشتہ لینا ہے کہ توں ایتھے ساڈے کول ساریاں گلاں پچھنا ہے؟ او چنگا۔ زیادہ گرم نہ ہو ابا، بس کر۔ گرم تسی اس گل نوں چھڈو۔ اک تاں اونوں ول چج کوئی نہیں آندا کسے گل دا، اتوں مڑ او آکڑدا بیٹھا ہے۔ مینوں اے رشتہ مڑ چاہیدا ہی کوئی نہیں۔ ایہو ہتھ رکھے ہوئے تے کسے نوں ساک لینا۔ تہاڈیاں میں بوٹیاں کر کر کے اپنی بہن دے پیراں دے ہیٹھ نہ وگاواں۔ واہ بھائی واہ، رشتہ لین والے کسے نہ، اگاں جا، اگاں جا۔ ساری زندگی اینوں اتھے ہی لے کے بننے نال۔ واہ، واہ، واہ۔ بڈھی ہوئی چگاڑا۔ واہ، بودلے آکھدے کھلوندا ہے توں ایڈا۔ لالا، اتنا انہاں نال بدتمیزی۔ کیوں، انہاں دے کی پیراں دے روند بڑے وگاواں؟ چلو۔ واہ بھائی واہ، اک ساک لین آئی، اللہ واسطے معلوم ہوندا پیا تساں سانوں ایہدے وٹے چ پا ای دیونیاں۔ او تاں گل تیری ٹھیک ہے، پر ایں چھوہر والے نال بھائی نہیں کریندی بدتمیزی۔ گھنٹہ ہو گیا ہے، چھوہرے چاہ دا گھٹ لے آویں آ۔ ابو، میں کیہڑا اگے کدی بنائی آ بھئی، جیہڑا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ کداں تینوں چاہ دا ول آونا ہے؟ او میرا پتر، پتہ نہیں کیہڑیاں چھوہریں چلاک ہوندیاں ہن۔ چاہ دا تے رنگ ویکھ، آپ پی لے اس نوں۔ میں تاں کوئی نہیں پینی چاہ، تے باقی اے ہے۔ اتنی پتی تھکی ہوئی ہے، زہر کوڑی تے چاہ۔ ابو، اک واری گھٹ تاں بھرو۔ او رہن دے توں، گھٹ باہر رکھے۔ کداں تینوں ول آونا ہے کماں دا، مینوں تے سمجھ ہی کائے نہیں آندی پئی۔ جیویں اگے میں تاں بڑے ایتھے پھلکے پکا پکا کے دیندی آں۔ او میرا پترو، اگاں پرنی کے جے ویوے نا، اگلے دھندے لیندے نے۔ کم دا ول رام دووے نا۔ تے حالے تیکر اپنے پیکے گھر وچ ودی آں نا، جدوں اگاں گئی ہوں نا، سکھ لیساں کسے کول۔ پرنیونا کوئی نوں کداہیں۔ او تاں آندی پئی آں، سکھ لیساں ابو۔ اچھا، او تینوں سکھیسن۔ حالے تیکر تے میں جیہڑیاں ریسپیاں روسپیاں بنیندی آں، تھانوں ہی نہیں کھویندی۔ مینوں پڑھاونا ای تے موئی ہوئی ماں نوں ہی پڑھاونا ای۔ تے ماں ٹائم نال مر گئی، ماں ہوندی تاں سکھا لویا۔ تسی وی تاں امی دے جیندے امی نوں آنڈی شانڈی۔ 15 منٹ اوہدے کول چولہے تے بیٹھی ہونی آں۔ میں تاں آکھیا سکھ گئی ہوسی۔ اوئے اج کل سکھیندا نہیں، ویکھ کے سکھ لیندے نے اگلے۔ میرا سارا پڑھائی ول دھیان رہیا، تسی مینوں پڑھنے پا چھڈیا، تے میں ہن کی اتھے ریسپی سکھدی رہواں، پڑھاں نا؟ جیہڑی عورت پڑھدی ہے نا، او پترو گھر دے دھندے وی کریندی۔ ابو، اک ٹائم تے اک کم ول ہی دھیان ہوندا ہے، تے میرا صرف پڑھائی ول دھیان رہیا ہے۔ توں پڑھائی ول دھیان تھوڑا جیہا پچھاں ہٹا کے تے گھر دے دھندے والی دھیان کر۔ اچھا، ہن پینی ہے کہ نہیں پینی؟ ہن میں کائے نوں، اے جیہڑی اے تیری سوہنی چاہ پکی، میں آپ پکا کے پی لیساں۔ ابو، مڑ انج کردے آں، فون کردی ہاں میں۔ اچھا۔ تے تھانوں نا ہوٹل توں چاہ۔ آ ویکھ، آ، پر ہوٹل توں منگا دے، مڑ میں پی لیساں۔ پیویا ہے تاں سہی، اک واری، بہوں مزے دی چاہ ہوندی ہے۔ او پی لیساں، ہوٹل والی پی لیساں، تیرے ہتھوں میں کائے نوں پیونی ہے، کسے کھاتے دی نہیں بنی ہوئی۔ ابو، جدوں گھر دے شروع ہو جاون نا تے باہرلے وی انج ہی گلاں کردے ہن۔ میں کائے نہیں میرا پت پیونی۔ اچھا، آپ بنا کے پی لو، مینوں ہن دوبارہ نہ کوئی کم آکھیا ہے، نہ میں کوئی تہاڈے آکھے لگنا ہے۔ اج کل دے حالات ویکھ لو۔ چلو، پڑھنے تے گھتیا ہے۔ جے دھندا ہی نہ ہووے، او وی گل کائی نہیں ہوندی۔ اگلے وی نہیں قبول کریندے، اگلے آہندے نے ول تم دا کوئی نہیں کسے کم دا۔ مڑ میں کی کراں؟ جنہاں مینوں قبول کرنا ہویا نا، کر لیسن۔ اچھا۔ جنہاں نہ کرنا ہویا نا، ہاں، سر خصماں دا کھاسن۔ او تاں اونجھاں گل ہے، ہن جا نہ کرن، میں کوئی انہاں نوں جنگی تینوں چا کے دیونا، مرساں نہیں انہاں دا نک تلی توڑ۔ ہاں۔ شروع ہو جاندے ہو، بندے کول ہو جاندی ہے غلطی۔ او اچھا میرا پت، مڑ بنا چا، جا دوبارہ بنا۔ ابو۔ پتی گھٹ پائیں۔ مڑ بناواں۔ ہاں، جا مڑ بنا۔ ابو، میں تاں آہندی ہاں، تسی میرے کول کھلووو، مینوں دسیا میں چاہ بنا لئی۔ توں اتھے منجی تے سوں میرا پتر، میں آپے بنا لیساں۔ مینوں تاں کوئی نہیں رولا، مینوں تاں اگے نیندر آئی ودی ہے ابو۔ مینوں تاں رولا ہی کوئی نہیں، میں تاں سوں جاندی ہاں، مسئلہ ہی کوئی نہیں۔ ابو۔ او جی۔ آپ پی کے میرے واسطے لئی آوے ہے۔ ٹھیک ہے، میرا بچہ، لئی آؤں۔ بہوں کو بدتمیز آ کنجر۔ ایہو جیہے گندے بندے دے بوہے تے لے کے جاون دا تہاڈا حق ہی نہ بندا میرا پیو۔ اپنی وی انسلٹ کرائی نے تے میری وی کروائی نے۔ او وچولن دسدی پئی آ، بہوں چنگے نے، بہوں چنگے نے، تاں گئے آ بوہے تے ہن۔ بھائی کھڑ جیا تے بدتمیز بے شعورا بندہ، ان پڑھ، جاہل، گنوار قسم دا بندہ آ جیندے بوہے تے تسی وگ گئے ہو۔ پتہ نہیں اللہ سائیں انہاں دے بوہے تے دھی دے کیویں چھڈی ہے، جنہاں نوں کسے دی عزت بزتی دی ہے ہی کوئی نہ۔ اس گل نوں چھڈو، جنید دا چھوہرا، جیہڑی چھوہر توں منگدا پیا، ہن اسی اونوں کدوں ڈھونڈیے، ہاں؟ توں تے بڑیاں فرمائشاں دینا پیا، پڑھی لکھی ہووے، کھانا پکان والی، انج تے انج۔ مینوں اے دس، اج کل دیاں کیہڑیاں کھانے چج دیاں پکائیندیاں؟ اے دسو نا، کلو رینڈی دا لینا اوہنے نا، تے او وی ایں پھرول پھرول کے، ایں سنگھ سنگھ کے بندہ لیندا ہے۔ بے میرا 100 روپیہ کلو دا ضائع نہ ہو جاوے، بے پتہ نہیں مٹھی ہوسی کہ پھکی ہوسی۔ اے سوانی ہونی ہے میری، تے جیندے نال میں ساری زندگی گزارنی ہے، تے میرے پیو وی تے میری ماں وی گزارنی ہے۔ تسی مینوں اے دسو، ابو جی، گل سنو، اے دسو، اونوں کسے گل دا چج کوئی نہ آمدا ہوئے۔ اج تاں آن لائن ہوئیاں پئیاں نا ہر شے، رناں مڑوں آندیاں نا، آرڈر چا کرو نا تے ادوں پکا پکایا آ جاسی۔ میں اے کوئی نہیں ہوون دینا اپنے گھر دے وچ۔ میں او لے آمساں جیڑی آپ اٹھی کے ساجرے جھاڑو وی مریسی، سوہنا پکائیسی تے سوہنا کھوائیسی تے آپ ہی کھاسی تے سوہنا پیسی۔ تیری گل ٹھیک ہے۔ او فرزانہ صحیح پیا آندا ہے، بخت ہی گھروں ٹر جاندے۔ ہاں۔ جیڑی عورت او آپ نہ دودھ رڑکے تے اس آکھیا بھئی او بخت چلے گئے، دودھ نہ رڑکنا، دودھ رکھنا کوئی، دودھ پینا کوئی نہ، آپ گنھنا پکانا کوئی نہ۔ او آٹا جدوں گندی بسم اللہ کردی نہیں۔ کردیاں۔ جدوں گھر روٹی نہیں پکنی تے بسم اللہ ہی نہیں ہونی۔ تے میں اپنے گھر دا آپ ہی کردی، میں کیہڑا کوئی آرڈر کردی ہاں بھئی او رات لیا کے۔ صحیح پیا آندا، او سچا پیا آندا۔ جیڑا ہے نا اگلے آن، بندے اگلے نہیں رہے، سارا کجھ ہے۔ صرف ہن سہولتاں آ گئیاں تے او ویکھ کے نا بندیاں ہن جرات کدی نہیں کیتی۔ ساجرے بانگاں ویلے ملو کھلا واہندا، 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 2-2 کلے بھوئیں واہ جاندے آن دانداں تے۔ ماواں ساڈیاں اٹھی کے تے اے دس میری ماں ہن تینوں جماونا رڑکدی آئی۔ ہاں، بڑا۔ کہ بانگاں ویلے اٹھیندی ہے، جماونا رڑکنا، مڑ جھاڑو لاونا، مڑ سارے ناشتے تیار ہو جانے، سارا کجھ ہو جاونا۔ تے ہن دیاں پئیاں ہوئیاں ہوندیاں 10 وجے تائیں، پتہ نہیں کی ہے۔ میں اے نا، اے ریت ختم کرنی ہے۔ صحیح۔ اگر اس طریقے دی سوانی لبھنے تاں لے آویا، نہیں تاں میں ساری زندگی ایویں بیٹھا رہساں گیا۔ میری گل مک گئی نے۔ اودے تے جواب دے چھڈیا ہوں تے مڑ اگاں او اللہ کرسی کوئی ساڈے ستارے نال رل جاسی، کوئی دنیا مک نہ گئی ہے۔ او دادا میرا آندا ہوندا، بھانڈا اصل ٹکور کے لیندے نے جیڑے ہوندے نے بشر سیانے۔ جی ہاں۔ صحیح ہو گئے۔ چلو ٹھیک ہے، میں مڑ اٹھینی آں، ادوں وی آئے آں، انہاں کیڑا کاشا پیا چھڈی ہے، کوئی چاہ دا۔ نہیں، انہاں سارا کجھ کیتا ہے کہ مغرور آ، انج وڈیا سو جیویں کتا ہلکایا بیٹھا ہے، اساں تے لمنی کائی نہیں، بھین وی۔ کنجر صحیح آندا، ماں پیو ساتھ کوئی نہ، او منہ توں لتھی لوئی تے کی کرے گا کوئی، ماں پیو نہ کوئی نہ، او جو منہ چا گل صحیح کیتی وے، ماں پیو ساتھ کوئی نہیں، میں تاں گلاں توں ہی حرام دا لگدا پیا۔ اے بندہ نا اپنی سوانی دی حفاظت نہیں کردا، جیویں توں اپنے موٹر سائیکل دی ہمیشہ کردا ہے۔ بھائی، اس دی کرنی پمدی ہے، اے بہت خاص موٹر سائیکل ہے، خاص۔ ایسے دی کیڑی خاصیت ہے؟ اے مینوں لگدیاں لے کے دتا۔ اچھا، لگدے توں یاد آیا تے گیا رشتہ ویکھن، کی بنیا؟ مڈھ شکل وکھاؤن گیا، بندے نے اگے یار ہوندے رہندے رشتے، ویندے رہندے، توں وہیں نہ مال مل گیا۔ ہاں، میں تاں پرنی وی گیا تے ہن توں چاچا ہی بنن والا۔ کوئی نہیں ہویا رشتہ اُتے۔ کی بنیا؟ جواب دے کے آ گیا۔ کی مطلب؟ میں تاں آکھیا اس کی آندا ہو کے جاونا، لازمی ہو جاونا۔ اک تاں ہائی اس چھوہر نوں کوئی ذری بھور وی چج کوئی نہ کسے گل دا۔ اچھا۔ اے ہوندا ہے نا گھر دے کسے کم دھندے دا۔ دو کچھ کے ہوندے بھرا جواب دتا، اس آکھیا نوں کوئی پتہ نہیں کیویں کم دھندا ہوندا۔ تے دوآ اے ہے وی ایڈی گندی زبان اوندے بھرا دی۔ او رشتہ لین گیا تے ایڈے اگوں عجیب عجیب الفاظ استعمال کردا پیا۔ سوچ جدوں ہو جاندا تے بعد وچ او ساڈے نال کی کریا۔ میں تاں دو کچ کے جواب دتا، میں کہا، ایہو جی عورت مینوں نہیں چاہیدی، نہ میں کرنی۔ پچھلی توں کدوں رشتہ ویکھن گیا تے میں تیرے نال گل کرنی اے، خیر کوئی نہ کر سکیا مو۔ تے مڑ ہن مینوں دس پئی بھئی ایدھر ویکھن وگ گئے، میں کہا چلو وگ گیا، اچھی گل اے۔ تے باہر جیڑا بھجدا ودا، تہاڈے جو گھر ایڈا سوہنا رشتہ بیٹھا تیری پتریر ہو۔ گھر؟ جیوان دی چھوہر نہیں بیٹھی؟ او، اچھا، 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 نادیہ۔ پڑھی لکھی وی اے، نالے تسی خون دا رشتہ اے، باہروں ایویں پتہ کردا ودا، توں تے ٹرائی کر کھاں۔ نہیں، کوئی نہیں، او پڑھی لکھی اے۔ اپنے گھر نوں ترجیح نہ دیویں نا، باہر رہن دیویں نا، ایویں ہوندا کو نک تے لگدیاں اے۔ او باؤ، پڑھی لکھی اے، مینوں پتہ اے۔ لیکن او مینوں دسدی پئی، او اس نالوں نیلا جیڑی او اگے ویکھن گیا ہم تے میں جواب دے کے آیا۔ نادیہ چنگی بھلی چھوہر، منہ متھے لگدی اے، ٹھیک اے نا؟ تے توں اک واری ٹرائی کر کے ویکھ تے سہی۔ نال او ٹرائی کرن والی گل نہیں اے۔ میں گل دساں، جیڑا خون دا رشتے ہوندے نی نا، او ہک ٹائم بھکھی وی بیٹھی ہووے نا، او برداشت کر جاندی، تے جے نوکھ نہیں آمدی، اتوں آمدی، او برداشت نہ کردے۔ بہرحال نا، مینوں ایسی کوئی گل ہوندی نظر کوئی نہیں آمدی۔ توں جدوں اوندے وچ تھوڑا جیہا انٹرسٹ لیسیں نا، تاں تینوں کوئی چیز نظر آسی، تے توں دور توں نسدا ودا۔ میں بالکل مکمل انٹرسٹ لیساں گیا۔ لیکن میں جو سوچ میں رکھدا، اس تے ذرے اک تاں پورا کوئی اترے نا۔ شاید تے سوچے توں پورا اتر آوے مڑ۔ نہیں، چھڈ پراں۔ او یار، توں اک واری ٹرائی تے کر کے ویکھ آ من شیر۔ اچھا، ٹھیک اے، کرساں ٹرائی۔ تے میں تے موٹر سائیکل لین آیا، مندا منٹ جاواں میں بوانے تے۔ نہیں، میں ہن اج واسطے معذرت کر، ہن میں صاف اسے توں کردا پیا۔ دعا کے لئی آساں یار۔ گل تاں سن، میں جاؤ آم نا۔ اچھا۔ میں جاؤ آم۔ ہاں۔ او تے جانا اے ابو ہوراں کدے تے انہاں آکھیا ساڈے نال آ۔ چلو صحیح اے، میں وی جانا تے مڑ لے لویں کسے ٹائم، ہن اج مہربانی کر۔ نہیں، نہیں، کوئی نہیں، اگے کدی نہ کیتی، میں جانا اے بونے تے کہ میں کھلئی آ نال۔ نہیں، مڑ سہی، مڑ سہی بھراوا۔ اے ناراض نہیں۔ باقی جیڑا تینوں کم آکھاں نا، اس تے توجہ کریں تھوڑی جہی۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ نواں موٹر سائیکل مینوں ویکھ لوے نا تے اڈیا ودا ہوندا وے، کیویں اس تے جھوٹا لایا ہویا اے۔ جیڑا کوئی ویکھو، ساڈا پرانا اے، ساڈا لما سفر کریندا نہیں۔ اے اپنے آلا ساڈے نال وٹا آلا۔ او مر جاوو، اے وی سکوٹر تے او وی سکوٹر، لما سفر تے چھوٹے آلی کیہڑی گل رہ گئی؟ اے اج تے میرے بھرا، او کیویں دل کڈھے ای؟ بس میں آکھیا مل ہی آواں، اس تاں آنا کوئی نہیں۔ او تاں ہن ڈھیر ہی پاروں ہو گیا اے۔ او کوئی نہیں، کم دھندا وی اتنا اے پریمی بھرا، کوئی نوں ٹائم ہی کوئی نہیں لگدا۔ تے توں اج کیویں میرے بھرا دا اج دل بلچیا میری واسطے تے آ گیا سدھا اوراں؟ ہاں۔ جیڑی ہوندیاں نا غرضاں، او گڑ توں مٹھیاں ہوندیاں نو۔ میرا دل کیتا بھئی میں ہی جاواں، میں ہی ملاں تے میں ہی کائی دل دی کراں اوندے نال۔ سنیا اگلی وار ادھر ودے ہوندا رشتہ مشتہ کریندے ودے آ۔ کائی نہ پچھو۔ اسی گئے ہوں رشتہ منگے، اگاں ڈھیر بولو بلائی ہو گئی۔ تے دوئی ایہہ گل اے جیڑا اے نا امن شیر۔ ہلا۔ رشتہ منگن گیا گا، اونوں گھر دے کم ہوندے کوئی نہ۔ او اوندا ماں پیو مر گیا، اوندا بھرا پیا ہوندا، بھئی اینوں کم چ دا کوئی نہیں چج او۔ نال اوندے بھرا ڈھیر بدتمیزی کر لیا۔ ایہہ گل مینوں وی نہیں پسند آئی تے امن شیر نوں وی نہیں پسند آئی۔ اج کہنا جتھے رشتہ منگن جاونا اے نا پریمی۔ ہاں جی۔ تے انہاں دی دھی نوں نیندنا اے۔ ہاں۔ تے آکھنا اے بھئی ہن تاں ول چج امدا کوئی نہیں۔ پر انہاں توں پھل تاں پاونے کی نو اے؟ ہاں؟ میرا دل آ بھئی دوویں، توں تے میں دوویں بھرا گھٹی جاویے آ۔ تے اس توں چنگی ہور کیہڑی گل آ؟ گل انج اے۔ ہاں۔ پریمی، مینوں کوئی انکار کوئی نہیں، توں ایں بھرا۔ ہاں۔ تے ہمیشہ گھر دی دھیاں اگلے گھر کنجیندے۔ بالکل۔ تے جیڑی توں شرے توں رکھیندا اے تیرا لاڈلا، ہاں۔ اس چکھی ہوئی اے ماں دی شیری۔ ہاں۔ ہن اوہدی ماں دی شیری میرے خیال اے ہور دے کداں ہی نہ ہووے، کیونکہ ہن بڈھی سوانی۔ ہاں۔ اوہدی شیری واقعی چنگی آئی۔ ہاں، اونوں کماں دھندیاں دا پتہ اے، کھانے ہاں، ہاں، سارا او خبر اے مینوں۔ تے دوآ انج اے بھئی چھوہر میری ایہہ پڑھدی پئی۔ ہاں۔ تے رل جیساں، ایڈی گل کائی نہیں۔ تے اگر تیرے چھوہر دی ایہہ ضد اے نا، ہاں۔ جیڑے اج دے ماحول وچ ایہہ ضد کریندا اے، ہاں جی۔ بھئی مینوں لبھے کھاون پکاون آلی تے سارا دھندا جیڑی کر جی۔ ہاں، ایہو سارے دھندیاں دا پتہ ہو سو، ایہو آندا اے نا۔ او اوندا دل اصل پتہ کی اے؟ ہاں۔ کہ یا پرنی کے آوے تے سارے کنجنے کوئی تے سارے چانے چا لے۔ ہاں، او جیڑی چیزاں لبھدا نا اس حالات وچ۔ ہاں۔ توں انج کریں، ہاں۔ توں اونوں کل لے کے آ جاویں اتھے۔ نہیں، لے کے تاں آ جاواں، اونوں کیویں مڑ توں مطمئن کریسیں؟ میں جانا تے احمد شیر جانے۔ نہیں، کی مڑ شیر نوں اندر کھانے پکانے؟ بھائی، اونوں نادیہ پکا کے کھویسی۔ ہاں۔ توں وی کھاویں، ہاں۔ تے او وی کھاسی۔ ہاں۔ اونوں پتہ لگسی بھئی میری ماں دی کیویں آہی شیریں۔ ہاں۔ تے اس مینوں کیویں پکا کے کھوائی اے۔ چلو، جے اگر مطمئن ہو جاوے تے اس توں چنگی ہور کیہڑی گل اے؟ یار، کمال والی گل اے، مطمئن کرنا کہ میرا کم اے۔ ہاں۔ تسی کل بے شک آ جاؤ، بسم اللہ، میں تیار ہاں۔ ویکھیں، چھوہر اے پڑھیا لکھیا تے چلاک شاطر اے۔ اچھا۔ ہاں، تے مڑ او میں اونوں، میں تے پرانا بندہ۔ ہاں۔ تے چلاک شاطر واقعی چھوہر ای ہوسن۔ ہاں۔ تے پر اپنے تے چلاک شاطر میں ڈٹھا ہویا کوئی نہیں۔ خیر ہووے انشاءاللہ۔ چلو ٹھیک اے۔ لے کے آ جاویں تے او رشتے توں انکار ای نہ کریسی۔ اے وی جیون خان دا وعدہ۔ او یار، میں تاں چاہنا، میں تاں چاواں نال آیا ہاں، جے ہو جاوے تے اس توں چنگی بڑا گھر دی دھی ہے تے گھر اساں کون چھوڑنی ہے، کیہڑی گل ہے؟ ہاں، گل ہے، گھر تاں گھرے لگ جاوے۔ ہاں، کوئی نہیں، جیہڑا پڑھیا لکھیا ہے نا، ہاں۔ اس ماحول وچ، ہاں۔ او ہے نا، تے سب کچھ صحیح ہو جاسی، توں دعا کر۔ میں تاں کملا گل ہی نہ کرن دیندا، او آہندا ابا اے میں کر لئی۔ بس اونوں میرے سامنے کریں گلاں باتاں، چاچا بھتریا کر لیساں، اے کیہڑی گل ہے؟ چلو ٹھیک ہے، مڑی اے رہی۔ انکار کر جاوے تے مڑ میرے ناں جیون وٹا چھڈیں۔ اچھا جی۔ آ میری دھی، تے اگے جاندے تاں ہو۔ اللہ، کیوں نہیں؟ میری اے 16ویں پڑھدی پئی ہے۔ ماشاءاللہ، اللہ زندگی کروس، اللہ زندگی کروس۔ ہاں۔ تے خیر ہے، انشاءاللہ ہر شے پکا لیندی ہے۔ چاچو، کوئی چاہ پانی؟ نہیں، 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 پیساں ہے، پیساں ہے۔ بڑے پئے نو۔ کھساں ہے، پیساں، کوئی نہیں رولا۔ کیوں میرے پتر، اگر جے چاہ پیونی ہے نا، تے توں او کپڑے چا لیا اپنے، تے چاہ میں چا بنا کے دینا، ٹائم تھوڑا۔ نہیں، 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 میں وی کاہلا، میں وی پچھاں جانا ہے۔ تے مڑ چاہ پیتی تے اے میں اپنی دھی دے ہتھوں پیساں کہ اچھا، اچھا، اے دے ہتھ دی پیساں۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیر ہووے۔ اکثر صحیح پترو، وے آہندا پیا توں کپڑے چا لیا، میں اس گلوں آکھیا توں کپڑے چا لیا، چاہ بنا تینوں ول کوئی نہیں آمدا، میں آپ بنا کے پیوا لئی ہاں۔ جی ہاں۔ تے اگاں وی نادیہ بن کے تسی وگ جوے آ۔ تے نالے میں حالے پڑھدی پئی ہاں تے تسی میری جیہڑا ہے شادی دی گل شروع کیتی۔ او میں پتر صرف اس چھوہر دی ضد بھننی ہے۔ کوئی نہیں پڑھیا لکھیا، او وی پڑھیا لکھیا، اچھا چھوہر ہے۔ اوہدی ضد بھننی جیہڑی ضد او کیتی ودا ہے۔ کی ضد کیتی ودا ہے؟ جدوں میرے سامنے آسی نا، اس جوان نوں بڑا سمجھا لیساں، توں بے فکر رہ۔ اچھا، ہاں۔ ٹھیک ہے ابو۔ ہاں، اوہدی بڑی ضد ہے۔ تے جیون دی وی ہن ضد ہے۔ سوہنا۔ او گلا گیا ہے۔ بڑے ہی سویوے تے نصیب ہی سائے جاندے، نصیب تے تیرے ہن جاگ گئے۔ کیویں جاگ گئے؟ ہاں، گیا میں تیرے چاچے ول۔ چاچے ول؟ ہاں، جیون ول۔ کس واسطے؟ کس واسطے؟ او تینوں آرام ہے، میں تاں گھر کوئی نہیں آرام۔ جتن تک ہن تیرا رشتہ نہ ہووے، میں کدوں آرام ہوندے؟ تے ہن دے ول کس واسطے؟ گل بات کر رہے ہیں۔ کیہڑی شے دی گل؟ نادیہ دی۔ نادیہ دی گل؟ تیرے رشتے دی۔ واہ۔ او کیوں؟ کیوں؟ اونوں اے دسو، ہاں۔ کسے گل دا پتہ ہے، کسے گل دا چج چو جمدا کام دھندے دا؟ گل تاں لڑھ گئی۔ او کملیا، جو پرنی کے آ جاوے، گھر دے سارے چانے چ آ جاوے، تے تینوں کھانا وی پسند آوے تے مڑ منے۔ با، میں تاں کدی من ہی نہیں سکدا کہ او مطلب اے سارا کوئی کر لیسی۔ یا او اس قابل ہے، یا او اتنی سمجھ والی ہے۔ اوئے، میرے بھرا آکھیا، او کھانا چا بنیسی، او کھاسی، جے اونوں مزہ نہ آوے، اونوں لذت نہ آوے، تے مڑ گل کرے۔ ٹھیک ہے، مڑ اللہ معافی دیوے، مینوں جو چاہیدا ہے، ہاں۔ او ساڈے گھر وچ لبھ جاوے۔ تے مڑ مینوں تے بیر چاہیدے نے، مینوں ہور اللہ معافی دے، ہور پراں منہ مارن دی اے گل ہے، تینوں بیر چاہیدے، بھاویں ہاں، اے گل ٹھیک ہے۔ ہاں۔ پہلے جیسا ہے، ہاں۔ اوہا کوڑا، او ساڈی اکھی دے سامنے پکیسی۔ ہاں۔ اسی کھساں ہے۔ ہاں۔ اگر میرے حساب وچ پوری آ گئی، تے ڈن کر دیساں گا۔ مڑ چاچے توں ودھ کے کوئی کاشا ہے؟ دعائیں دیسیں، انگلیاں چٹدا رہسیں بھئی او کھانا ہے۔ میں تاں مینوں یقین دیوایا تے میں تاں تیرے نال گل کیتی، نہیں تاں میں ابا، اے اوندے کوالٹیاں ہوون نا جیون دی دھی دے وچ۔ تے پڑھی تے جیون نوں وی ایڈے میں سکھ کر وکھائیساں بھئی اونوں دھی جا کے دسیندی رہسی۔ جی ابو۔ پتر، اوہو جہی چاہ نہ بنائیں۔ ابو، میں اس توں وی مزیدار چائے بنا۔ ہاں جی۔ ہاں پتر بھائی، احمد شیر، کی حال ہے؟ خیر ہے جی، ٹھیک۔ ٹھیک ہے، چھوہرے والے ہیں؟ ٹھیک ٹھاک لگے۔ بہو۔ ابو، میں اس توں وی مزیدار چاہ بنا کے دے۔ اچھا، ٹھہر جا میرا پتر، ٹھہر جا۔ اج چاہ نہیں پیواونی، میرا بھرا میرے بوہے تے آیا ہے۔ میں نا اج اج میں دیسی مرغا بھرا نوں کھواونا ہے۔ تے پکاونا بھلا کہاں ہے؟ کوئی پتہ ہی؟ نادیہ۔ نادیہ۔ ہاں۔ دیسی مرغا پکائیسی۔ ہاں۔ مڑ تسی کھاسو، مڑ تہانوں پتہ لگسی جیون دی دھی دا، بھئی کس طریقے اے کھانا پکیندی ہے۔ او میں اینوں دسیا ہے، تاں ہوندا نا، جدوں میں دسیا نا سارا، اس آکھیا ٹھیک ہے، جان۔ اچھا، ایہو پیڑ تے ایہو میدان۔ میرے پتر، کتنی پڑھیا؟ میں بی اے کیتا ہویا جی۔ بی اے، ماشاءاللہ، ماشاءاللہ، میری دھی وی 16 پڑھدی پئی ہے، اجے پڑھدی پئی ہے۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ میرے پتر، ماشاءاللہ۔ سائنس نال کیتا۔ ہاں جی، سائنس نال کیتا ہے۔ ہاں۔ انشاءاللہ اینوں کمپیوٹر نال کراونا میں۔ چلو اللہ۔ تو بے فکر رہو۔ تے دوسرا، کمپیوٹر۔ اچھا، میرے پترو۔ ہاں جی۔ دیسی مرغا صحیح نہیں؟ گلاں دا غصہ نہ کریا ہے۔ ٹھیک ہے جی۔ اچھا، دیسی مرغا صحیح نہیں؟ او تاں وی بہتر ہوندا ہے جی۔ صحیح ہے۔ کیا بات ہے جی۔ اے پترو، نادیہ۔ جی ابو۔ اور چا لے چھری تے ڈش۔ اچھا ابو، چا۔ اور چا لے، آج تے جیہڑا نا بھرا نوں دیسی۔ ہاں۔ تے کلو 1.5 دا ہے۔ اے لو ابو۔ صرف تساں ہی کھاونا۔ احمد شیر پترو۔ جی۔ آ پھدی۔ میں بڈھا بندہ۔ میں کی کراں جی؟ اک آ باہر، آؤ نہیں پتا چوچا، آؤ۔ ہاں جی، ہاں جی۔ تیرے پیو تے میں گپاں مرینے آں۔ جی۔ چوچا پھدنا ای۔ ہاں۔ تے ذبح کر کے نا، اونوں چھل مچھ کے، اور لایا مڑ، تے میری دھی پکائے تے اسی مڑ کھاویے بہہ کے۔ نپو نا چاچا جی۔ کی بنیا؟ پہلی گل تاں اے ہے، ہاں، کہ چوچا میرے کول اے نپیونا کوئی نہیں۔ بھجا بھجا کے اس میری جو کڈھ چھڈنی ہے۔ اگر خدا نہ خواستہ میں اینوں پھدن وچ کامیاب ہو وی جانا، تے دوئی گل اے ہے کہ مینوں حلال کرن دا ول کوئی نہیں آندا، نہ مینوں تکبیر دا پتہ ہے تے نہ مینوں حلال کرن دا ول آندا۔ اگر میں حلال کر وی لینا، ہاں، تے مینوں چھلن مچھن دا کوئی نہیں پتہ بھئی او کیویں چھلیندا مچھیندا۔ اس واسطے مہربانی تہاڈی۔ تے کیوں، تو اس دنیا تے کی کردا رہیا؟ میں پڑھدا رہیا، میں تعلیم حاصل کردا رہیا۔ تعلیم حاصل کردا رہیا۔ تے میں ہن اے قصائیاں والا کم تھوڑا ہی سکھیا بھئی کوئی اللہ معافی دے، میں چھریاں پھیردا وتاں میں کوئی۔ میرے پتر، جس طریقے تو نا قصائیاں والا ول نہیں نا سکھیا ہویا، تے تینوں تکبیر ہی نہیں پئی آندی۔ اوئے، اج کل تکبیر تے بچے بچے نوں یاد ہے، تینوں کیوں نہیں یاد؟ ادھر میری کوئی نہیں توجہ۔ ادھر نہیں نا تیرا دھیان پیا، کیونکہ تو پڑھدا رہیا، تینوں ہور کسے کم دا نہیں ول آندا۔ میری گل اک یاد رکھ، اے وی پڑھدی رہی ہے، اے 16 پڑھدی، اجن پڑھدی پئی ہے۔ اینوں وی کسے کم دا ول کوئی نہیں آندا، جویں تینوں کوئی نہیں آندا۔ تو جتھے وی جاسیں نا میرا پتر، تینوں ایہو جہی لڑکی اس دور دے وچ نہ ملسی، جیہڑی سارے دھندے کر لیسی۔ چاچا، تساں اے سارا کجھ میری اکھیں کھولن واسطے کیتا ہے؟ تیری اکھیں کھولن واسطے کیتا۔ جے توں پڑھیا تے تینوں کوئی کم نہیں نا آندا ہور۔ اے وی بچی پڑھدی پئی، 16 پڑھدی پئی، اینوں وی ہور کم شم دا ول کوئی نہیں آندا۔ مینوں نا سمجھ مکمل آ گئی ابو، جیہڑا نا میں غلط رستے تے ٹریا ہویا ہاں۔ چاچو ہوراں نا میری اکھیں کھول چھڈیاں نا۔ مینوں مکمل سمجھ آ گئی ہے کہ جیہڑا دور اج کل چلدا پیا نا تعلیم دا، اے تعلیم دا تاں دور چلدا پیا ہے، لیکن شعور دا بہوں گھٹ دور چلدا پیا ہے۔